اللہ کے میرا مان بتائے اللہ انہاں کو سلامت رکھے چند منٹ بطور نشانی بطور یادگار اپنے ٹوٹے پھٹے لفظ اپنے ویراما کی نظر کرتا پیا امید ہے سننے والے نو مزہ بھی آسی اور انشاءاللہ میرے حق دعا کرے سن ضرور جیڑا سر تے یہ شہران تو ہی نیڑے جیڑا رہندا ہے نال نہ چھوڑے جیڑا سر تے یہ شہران تو ہی نیڑے جیڑا رہندا ہے نال نہ چھوڑے لکھ چھوڑے بے شک لکھ واری شالا او لکھ پال نہ چھوڑے اور جنو حال معلوم ہے ہر کہنا او محرم حال نہ چھوڑے پتہ درد زوال دا نہیں لگدا اون دی ذات کمال نہ چھوڑے تیری ذات کریم ہے ہر تو افضل تیری ذات عظیم ہے ہر تو افضل درجات دا مالک تو ہے چند تارے سورج ارض سما دن رات دا مالک تو ہے دو جگ دی ہر ایک نعمت تے سوغات دا مالک تو ہے کائنات دا در نوے کلا خالق کائنات دا مالک تو ہے بہت خوب بہت خوب بے شک بھائی عمران خان بھائی رشید تولے جی عبد العزیز جی عبد العزیز ماشاءاللہ بھائی عبد العزیز خان ہر دیکھے معظم ہے دو جگ تے نام ہے محمد صلی اللہ علیہ وسلم معظم ہے دو جگ تے نام محمد نبیاں چو اعلی مقام محمد عطا ہوئے توفیق حبشی دے وانگو مثالی کرا احترام محمد تڑے ہیں گناہگار کامل یقین ہے خدا بخش دیسی بنام محمد تو نور و بشردی نہ کر بسم اللہ تیری تک تو اچھے مقام محمد خدا شالا آنے میری زندگی میں میں دھرتی تے ویکھاں نظام محمد ملے درد مینوں میرے نا دی نسبت ہمیشہ سلیما غلام محمد بہت خوب جی بہت خوب سی اساں مسلم ساری دھرتی دے تقدیر دے منہ شرمندہ ہیں مسلم ساری دھرتی دے تقدیر دے منہ شرمندہ ہیں متلاشی خواب سہانے دے تعبیر دے منہ شرمندہ ہیں جیڑی میان اچ زنگ آلود ہو گئی شمشیر دے منہ شرمندہ ہاں نہ اپنے وین سدے دے رہے ہمشیر دے منہ شرمندہ ہاں غیرت دے منہ شرمندہ ہاں توقیر دے منہ شرمندہ ہاں مدنی دے منہ شرمندہ ہاں شبیر دے منہ شرمندہ ہاں ہن پارے درد ضمیراں تے پیراں وچ میریاں ہرس دیاں گمراہی بزدل کر سٹیا ہے کشمیر دے منہ شرمندہ ہاں دادا اوکھاں بھی چھوڑے دے زندان وچ میرے دکھ سکھ دا بھائی وال آنن دی کر دادا اوکھاں بھی چھوڑے دے زندان وچ میرے دکھ بھائی وال آنن دی کر میں نو تانے سلاخاں نے کھانے پین کر ملاقات لجپال آنن دی کر بہت خوب جن نے ماری اڈیکاں بھی تر جو بھی نہیں ہن دورے دے نہ گھٹ سال آنن دی کر راما تک تک کے اکھی نہ پتھرا ونے سان سونی دا مہیوال آمد کر کوڑے کارے بہانے دی گنجائش نہیں جیڑے حالے کے ہر حال آمد کر لطف سانگے دہے آج تجدیاں نہ پا میری پہلی صدا نال آمد کر اگر میں درد یہ توڑی زندہ رہو لوٹ تو بھی نہ لرسن خدا دی قسم مامی ایک بار دیتا خدا واسطے ہارا من ونجو ہمتال آمد کر بہت اچھے بہت اچھے بہت خوب مہربانی سی طبیبہ تو بھی یہ دکھ وال نہ ہویا میرا مسئلہ کسے تو حل نہ ہویا بہت خوب طبیبہ تو بھی یہ دکھ وال نہ ہویا میرا مسئلہ کسے تو حل نہ ہویا بہت خوب میں بوٹے ساج دے لہو دال پالے مگر میرے نصیب حل نہ ہویا ہسی جوبن بچھوڑے گال سٹیا میسر قربتاں دا پل نہ ہویا ریا دیدار دا ہر سال روڑا کدائی سیراب اکھ دا تھل نہ ہویا ریا دیدار دا ہر سال روڑا کدائی سیراب اکھ دا تھل نہ ہویا مصیبت وچ صداواں درد دتیاں کوئی سجڑا دی طرفوں بھل نہ ہویا حل نہ ہویا بہت خوب تے جدوں کی سنگت کدی تھی تھئیے اے دل دا ویڑا آباد کوئی نہیں جدوں کی سنگت کدی تھی تھئیے اے دل دا ویڑا آباد کوئی نہیں
کہ زید سوچا دے قید خانے تو ہن تا پل وی عذاب کوئی نہیں اڑی کا حسنہ دی سولی اتے کہ عید گزری مکان وانگو قسم خدا دی بغیر سجنہ دے زندگی دا سواد بہت خوب بہت خوب جی بہت اچھے قسم خدا دی بغیر سجنہ دے زندگی دا سواد بہت اچھے مقسوم ہرایا عید دے دے مقسوم ہرایا عید دے دے عید دے دے سن تو ٹھکرایا عید دے دے مقسوم ہرایا عید دے دے سن تو ٹھکرایا عید دے دے ہر کہے نو نکھڑے مل دے رہے ہر کہے کو نکھڑے مل دے رہے اسا یار کھڑایا عید دے دے بہت خوب جی بہت خوب مقسوم ہرایا عید دے دے سن تو ٹھکرایا عید دے دے تے خوشیاں کیتیاں سجنا وچ اسا سوگ منایا عید دے دے بہت اچھے بہت اچھے اور ایک سال اڑی کے گزر گیا کوئی ملن نہ آیا عید دے دے بہت اچھے ایک سال اڑی کے گزر گیا کوئی ملن نہ آیا عید دے دے عید دے دے بہت اچھے اسا گھر نو خوب سجایا ہا تو پیر نہ پایا عید دے دے بہت اچھے اسا گھر نو خوب سجایا ہا تو پیر نہ پایا عید دے دے بہت اچھے گل اپنے اپنی بھائی پا کے گل آپ نو لایا عید دے دے بہت اچھے گل اپنے اپنی بھائی پا کے گل آپ نو لایا عید دے دے ہر کہے نو نکھڑے مل دے رہے اسا یار کھڑایا عید دے دے نا درد اے موقع رومن دا تیری موج روایا عید دے دے بہت اچھے جی بہت اچھے نا درد اے موقع رومن دا تیری موج روایا عید دے دے بہت خوب بہت خوب بھائی نان خان بھائی رشید بھائی عبدالعزیز دوڑا کے اللہ پاک تو ہور منگی وے کچھ نہیں سن کے لجپال دا لبے واہ بہت اچھے بہت بہت اللہ پاک تو ہور منگی وے کچھ نہیں سن کے لجپال دا لبے واہ دکھ دل دے تے سن دا لطف آندا ہے کوئی محرم حال دا لبے دا لبے بہت تے بعد اس تو بعد خوش قسمت دی کیڑی کی بیلی اپنے نال دا لبے دا لبے اے نسلائی درد سوال چھڑے دا ایک سنجن حلال حلال طلب دے بہت خوب جی بہت خوب اے نسلائی درد سوال چھڑے دا ایک سنجن حلال طلب دے خان صاحب توجہ ساری زندگی بخت تے غربت دا مقسوم آ دستور رواج نہ رلیا ساری زندگی بخت تے غربت دا غربت دا دستور رواج نہ رلیا شہزادی تے مزدور دی دھی دا مقسوم تے داج نہ رلیا انہیں سادے نال بھی آج پائی بے رحم سماج نہ رلیا جہی دے نام درد حیاتی لائی انہیں نال مزاج نہ رلیا بہت خوب بہت خوب بہت اچھی دار بہت اچھی بات سی تینو چھگیا ہی نہیں تے چھگیا ہی نہیں اللہ جدار دا جوڑ بنایا ہے بنایا چنگا تو ہے بھائی وال دے نال ہمیشہ ساتھو اپنے خون کرایا کرایا سانگے ایک دن پر قربانیاں دیتے ہیں واہ مخلوق نو درد دسایا ہے ویسے کئی نہیں نیک جناب تے چاری ایسا اپنا فرض دیتا بہت بہت اچھے بہت اچھے مادر بہت اچھے ویسے کئی نہیں نیک جناب تے چاری ایسا اپنا فرض دیتا ہے بہت اچھے سلو تار ایک آدھ بے وسیاں دی رل وسن تے ہل پابندیاں سلو تار ایک آدھ بے وسیاں دی رل وسن تے ہل پابندیاں سرو تار ایک آدھ بے وسیاں رل وسن تے ہن پابندیاں بہت اچھے دا چیزاں دی کے شوق منے رہے ہیں دی پر رسن تے ہن پابندیاں بہت اچھے بندے کون تے درد دا سائیے کہنو کہنو دکھ رسن تے ہن پابندیاں بہت خوب بندے کون تے درد دا سائیے کہنو دکھ دسن تے ہن پابندیاں وقت رو بھی یہ نہیں تا کے کریے جدا حسن تے ہن پابندیاں بہت خوب مات ہے بہت اچھے خیلر یاد ہے سانو وائے تو بالی سنگت دیاں مغروریاں مجھ کر سکتے ہیں سانو وائے تو بالی سنگت دیاں مغروریاں مجھ کر سکتے ہیں او تو تک نہ پئی دو جرات نہ پئی مجبوریاں مجھ کر سکتے ہیں افسوس اپنی اوقات دیاں معذوریاں مجھ کر سکتے ہیں کچھ گلک دی درد بکھیر مکا گئی راندہ دوریاں مجھ کر سکتے ہیں دوریاں مجھ کر سکتے ہیں پہلا دوڑا مکا گئی سرو تار ایک آدھ بے وسیاں دی رسن تے ہن پابندیاں دس دیراں دی کے شوق منے ویا دی پر رسن تے ہن پابندیاں بہت اچھے ونڈے کون تے درد دسائیے کہیں
دکھ دسن تے ہن پاولیاں وقت روی نہیں تا کے کریے جد ہسن تے ہن پاولیاں اور تو تا ہسنے عمر نبھاوے سے شہزادہ وستیاں جائیں دا تو تا ہسنے عمر نبھاوے سے شہزادہ وستیاں جائیں دا اکھی میریاں نو چپ کون کرے سی کے بنسی سکدیاں بائیں دا سکدیاں بائیں دا تے پھردے سجن دے ہوندے سنیا میں ہاں موتاج پناہی دا نکو سامیا وانگ جے درد مری سان کے یاد کرے سسائی بہت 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 اچھا جی بھائی جی جی تینو سجن غریب تے فردے دی نہیں جڑدی درجہ بندی درجہ تینو سجن غریب تے فردے دی نہیں جڑدی درجہ بندی دل ہر انسان وچ ہوندا اے اللہ دے وی ہور بلندی ہور بلندی بہت اچھے کدی درد نو سرے لے وے واہ واہ تیری ذات دی ہجر پسندی چلو اونج نو شکل وی کھا سکدا کیڑی خواب تے ہے پاو اوئے بہت اچھے بس بہت چلو اونج نو شکل وی کھا سکدا کیڑی خواب تے ہے پاو بندی بہت اچھے بھائی عمران خان او ہوندا اے گانا بھوک تستا جیڑا بھوک تے تھوڑ اس کم آوے کم آوے واہ واہ وہ ہوندا ہے گانا بھوک دسدا جیڑا بھوک تے تھوڑ چ کم آوے گنے ستے ہاں صاحب بھائی والا نے ہر اوکھے مور چ کم آوے تے بنے درد ویرادی حق سچ دا صدا پرکھ نچوڑ چ کم آوے اس بشر دے نال دا ہوندا ہی کوئی نہیں جیڑا سجن دی لوڑ چ کم آوے لوڑ چ کم آوے بہت خوب بہت خوب اور ان دا ایک قابل سمجھے شیر کہ سچا بیلیے نال ملا پچھیے من لالچی درد نہ ڈنگیے سچا بیریا نال ملاپ رکھیے من لالچی درد نہ ڈنگیے بے لوس فرید دے رنگ دے وچ سدا اپنے آپ نوں ڈنگیے بہت خوب تے خود دارا مان ضرور تن خود دارا مان ضرور تن ضرور تن غیرت دی شان تے ڈنگیے بنے ویر تا آس خدا تے رکھیے سجنا دیا خیرہ بنی بہت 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 خدا تے رکھیے سجنا دیا خیرہ بنی خیرہ بنی واہ دادا ہاں سے توجہ دے جی جی میں سکھیا ہے سبق بزرگاں تو سجنا دے رنگ وچ ڈھلنا نفع کر سجنا قربان ہونا تو سدا آپ خسارا ڈھلنا بہت خوب یہ چپ تے رکن دا حکم چ دینا نہ بولنا تے نہ ہلنا مر بجنا لج دے پیڑ دے وچ پیڑ چھوڑ کے درد نہ ملنا درد نہ ملنا بہت خوب بہت خوب ساری زندگی بہتر دے دے رہے ہیں واہ کھٹے سنگت تیرا اس توے نہیں واہ لالچ دی فوج تو چھک چھک دے سادے سادے جذبے موئے نہیں موئے نہیں واہ فطرت دی لائق زمین دے کیتے واہ بدنیتی دے کھو جوئے نہیں واہ اسا درد لٹی کے نہ اجڑے جنا لٹے سارے ہوئے نہیں بہت خوب بہت خوب اسا درد لٹی کے نہ اجڑے جنا لٹے سارے ہوئے نہیں ہوئے نہیں بہت خوب دس ہے بیلی جدر دا بنیا ثابت کر تے نو کہے دے نہ گیا ہوے واہ بیلی جدر دا بنیا ثابت کر تے نو کہے دے نہ گیا ہوے لنگیا ہوے لالچ دے رنگ وچ سانگے نو کہے موڑ تے رنگیا ہوے واہ تینو اپنی آپ کی سولی تے کدے آپ کیا ٹنگیا ہوئے ٹنگیا ہوئے دس آج تائی درد غریب ہو کے تے تو کچھ بھی منگیا ہوئے بہت خوب بہت خوب درد ہے بہت خوب فائدہ کوئی نو باری آستا ستا فائدہ کوئی نو باری آستا ستا کوئی جی سجنا ویت روز نہیں کوئی اتنی کہے دی لاج رکھتا ہے تینو درد جہان دی گوج نہیں اور توجہ کہ میری توبہ ہے دشمن دا انشاءاللہ ونجے بخت دا دیوا بوجھ نہیں جنے سنیا ہے خون دے سادے آدے نے تا سادہ لگدا ہی کوئی نہیں بہت خوب دس ہے بہت خوب ہے دشمن دا انشاءاللہ بہت بہت ونجے بخت دا دیوا بوجھ نہیں بہت جنے سنیا ہے خون دے سادے آدے نے تا سادہ لگدا ہی کوئی نہیں بہت خوب تے سمجھ کے ٹیک حیاتی دی تیرے سامنے رل گئے ہاتھ سے واہ واہ درد جہان نو کل کر کے تیرے رنگ وچ ڈھل گیا ڈھل گیا سے تیرا سانگا اتنا پیارا ہر سانگے مل گیا مل گیا سے تائیں سجن سٹے دے کو جنو ہویا تے مفت جو ڈھل گیا مفت جل گیا سے بہت خوب ذات ہے بہت خوب تیرے بھول گئے اتنی جوگ دے واسی واہ جدا رس دا پاس دے تھے واہ تیرے بھول گئے اتنی جوگ دے واسی
جد اوستہ پاسا دے چھئی گیو رو دے چھوڑ کے انہیں کلائی جدے ہاسا ہی ہاسا دے چھئی ہاسا ہی ہاسا دے چھئی بہت اچھے گر سکتے ہی بند دیدار دا پانی وقت وقت گر سکتے ہی بند دیدار دا پانی میں جدن پیاسا دے چھئی دکیے دے کے درد والا ہے ادار تو جدہ ہاتھ سے چکا سا کہا سا نہیں چاہیے بہت خوب بہت خوب دکیے دے کے درد والا ہے ادار تو جدہ ہاتھ سے چکا سا کہا سا نہیں چاہیے میں نے لٹ کے تو کے رشا بنے شاہ بنے کیرے سر کے درد بڑھائے بڑھائے نہیں بہت خوب شوکیر پرایا نہ پیاندا تو اپنے پور کھڑائے کھڑائے نہیں میں نے لٹ کے تو کے رشا بنے رشا بنے درد بنائے نہیں بہت خوب شوقین پرایا نہ پھیردا تو اپنے ہی بول کھڑائے نہیں واہ واہ تے لالچ دے گانے لائے نو گئے راج پائے نہیں نہ لٹکائے نہیں واہ بہت ہن اپنی اپن کر چنگے اپنے سامنے آئے نہیں بہت کیا کہنے کیا کہنے ہن اپنی بھی اپنا ماتم کر چنگے اپنے سامنے آئے نہیں ساری زندگی شیخ غریبی دا تے فردے سہ نہیں جتا ساری زندگی شیخ غریبی دا تے فردے سہ نہیں جتا محرومیاں دے زندان دے وچ تو علاج ہی رہ نہیں جتا نہیں جتا واہ اور تو درد زوال دی منزل دا کار فاصلہ تے نہیں جتا تے نو رول گئی ہریاں دی کے پرواہ تو جو تخت تو ڈھے نہیں جتا تے نہیں جتا بہت اچھے دا بہت خوب مت ہے بہت اچھے ہاں جی کل سے مکلے ہاں درسان حالات دی جنگ کسے بنگارے دی لوڑ کئی نہیں کہی نہیں بہت خوب مکلے ہاں درسان حالات دی جنگ کسے بنگارے دی لوڑ کوئی نہیں سوائے اللہ دی زندگی بھر پرائے سہارے دی لوڑ کوئی نہیں بہت ہی اچھا جدر میں پھمرانچ گرے آبتے ہاں عبیدہ رہے ہے تماشا میرا جدر میں پھمرانچ گرے آبتے ہاں عبیدہ رہے ہے تماشا میرا جی ہن رلاویں نو توڑ ہی آوے تو میں کنارے دی لوڑ کوئی نہیں بہت خوب جی ہن رلاویں نو توڑ ہی آوے تو میں کنارے دی لوڑ کوئی نہیں اے عارضی تخت تاج چرتل اے راج تینوں نصیب ہوویں اے عارضی تخت تاج چرتل اے راج تینوں نصیب ہوویں فقیر نو تا کسے فکر نہ یتیمی دارے دی لوڑ کوئی نہیں بہت خوب گلابیاں دے دہاڑے اوکھے جنے بھی گزرے گزار رہے اداسیاں دے دہاڑے اوکھے جویں بھی گزرے گزار رہے ہیں دلاسیاں دے تجارتی لفظ صدقے بارے دی لوڑ کئی نہیں لوڑ کئی نہیں ہم سے ہور وقتا بیروتی ہن آوارا نظراں نو پیارے لگے ہور وقتا بیروتی ہن آوارا نظراں نو پیارے لگے میں آپ نو ہن پیارا آپ اور کہیں پیارے دی لوڑ کئی لوڑ کئی نہیں بہت اچھے بہت اچھے واہ واہ پیارے دی لوڑ کئی نہیں عوام صاحب ایمان ہووے تا اللہ حاکم بھی دیکھ دیتا ہے عوام صاحب ایمان ہووے تا اللہ حاکم بھی دیکھ دیتا ہے جی اپنے دامن سے دار ہومن کی نہیں اشارے دی لوڑ لوڑ کا ہی نہیں بہت اچھے سی وفا تے دولت تا جوڑ کوئی نہیں وفا کرے دن غریب بیلی سوری چڑھ کے جی پیار دا حق ادا کرے دن غریب بیلی قبول سجنہ دے پیچھے ہر ایک سزا کرے دن غریب بیلی گاتے جل کے بھی پوری شان دی رضا کرے دن غریب بیلی نہ زندگی بھر نماز چاہت قضا کرے دن غریب بیلی بہت اچھے دنیا دی بیا دا ہر قدم تے حیا کرے دن غریب بیلی بہت خوب امیر امیرا کیتے پریر کھے دے او کھیر جٹ مکا چھڑے دن بہت اچھے امیرا کیتے پریر کھے دے او کھیر جٹ مکا چھڑے دن زبان دینن تا زندگی بھی فدا کرے در غریب بیلی بہت خوب بہت خوب سوال الوڑا بھائی جس سے ملن تا چوک چوک در سلام کرے عمر یا کونی میں بے پوچھوں میں نا دلا کملے یا بخت تا آمر دے یا سہود یا دوری بیکھی واہ دلا کملے یا بخت تا آمر دے واہ آسا ہوندیا پوریاں ویکھی تیرو دودھ کے درد خدائی جنسی مڑ مکدیا دوریاں ویکھی اکھی نال سنگت مغروز دیاں منتا مجبوریاں ویکھی چھیڑے سر جد اٹھار دی منجری دے آپے آدیا چوریاں ویکھی چوریاں ویکھی بہت اچھے رانجن دا پیار خدا دی سو در بخت تے تاج تو چنگا ہے نہیں لوڑ جائے شاہنے دی کشکول بھی داج تو چنگا ہے دلدار دا قرب حیاتی دا
ہر درد علاج تو چنگا ہے میں تینوں بھی سخت ہلانے دا رنگ پور دے راج راج تو چنگا ہے بہت میں تینوں بھی سخت ہلانے دا رنگ پور دے راج تو چنگا ہے محل تیرے مقدر دا مغل سلطان بستا رہے قبول قید زندگی دی تیرا زندان بستا رہے سما کے جٹ حیاتی بر علامن والے خانہ میرے بمبور دی خیرے تیرا مکرام بستا رہے بہت اچھی پامے آپ غریب آسریاں دا میری غرزاں کان مسیحا مسیحا میں نوکر تیریاں نسلاں دا ایو پردہ نت تسبیحا بہت اچھے میرے دکھ تو سب قربان چکرنے دیندہ اتنی میں ترجیحا ترجیحا حتو وقت کھڑا کے آدھاوت سے بندہ واقعی دار صحیحا صحیحا بہت اچھے دا سے بہت اچھے درد کتائی نہیں ریٹا بھائی خان خان شباب خیل دا حکم بھائی رشید دا حکم بھائی عبدالعزیز صاحب دا کہ سکھی سو دے ہو منظر جرندہ آجا مست نگائی نہیں ریٹا بلکہ پتا تنگ حالات دا قیدی روندہ مار کے جائی نہیں ریٹا جائی نہیں ریٹا بہت خوب کرو توبہ دل آزاریاں تو دیندہ وقت سزائی نہیں ریٹا آج سچ کے کل ودے ملک تو کچھ سو سادہ درد کتائی نہیں ریٹا بہت خوب جی بات ہے بہت اچھے بہت اچھے سندورا بے میں تے غربت ریس پر نت نہیں رہنی نہ حسن کے غیر دیبان باہ نہیں پورے وقت دی دور تو کپڑے میلے جدو دارت ملو دا ہاں نہیں تیرے نمیاں لگنے جا سگڑی تیرے تال خالات دی باہ نہیں یہ دی چمک پہ یووے سونے دی جا رکھنا پتل کڑا نہیں کڑا نہیں بہت خوب جنہیں فرقے کہاں پہ کے سروے جنہیں جدہاں پہ کہاں پہ فرقے یہ سچ تے کوڑ اچھ فرق جیوے گھردے تے ہاتھ اچھ فرق اور جنہیں فرق کے تاٹ تے مخمل میں غربت تے تھاٹ اچھ فرق جیوے درد زمین اسمان اچھ فرق اوے نیچ تے رات اچھ فرق جیوے درد زمین اسمان اچھ فرق اوے نیچ تے رات اچھ فرق تے اللہ پاک دے بعد جہان دے وچ بوہ تیرا تاڑ کے آیا تیرے مان تے تخت نشینہ دے کئی تخت لتاڑ کے آیا بہت اچھے کوئی موت سوا کر وقت نہیں سکدا خط خوف دا پاڑ کے آیا ہوں پچھا جینے اندرد حسین دائی نہیں کیوں جو بیڑیاں ساڑ کے آیا ہیں بہت اچھے مان تے بہت خوب بہت خوب یہ فطرت غرض پرستی یہ جیڑا بختہ تائی ہوگدار ہے وہ کوئی یار ہے وہ کوئی یار ہے بہت خوب کاروبار وہ بشر لٹیرا سریا دا اے غلط تسلیاں دیندا اے کوڑ مریندا اے لے کوڑے خلق وراغ دا اولا غرزاں دے جال سٹیندا اے کوڑ مریندا اے جن ساہ دے درد وسا کوئی نہیں کدا لگیاں توڑ چڑیندا اے کوڑ مریندا اے بہت خوب بھیا تو جو بہت خوب میں تو وقت کے قدر کسے نو کرنی کرتی تے غلط وسا نہیں ہو گمراہ نہیں تو گمراہ نہیں بہت اچھے بہت اچھے میں تو وقت کے قدر کسے دی نہیں کرنی کرتی تے غلط دشا نہیں ہو گمراہ نہیں کچھ بے غلامیاں میریاں نو وین جرمو پھیر نگاہ نہیں گمراہ نہیں بہت اچھے بہت اچھے تے دی امو پچھتا خر کی دیا تے آج لے لئی وہ ڈرلا نہیں ہو گمراہ نہیں کہ فردے درد غریب دے وانگو تیرے ستے اگر نے سا نہیں ہو گمراہ نہیں بہت خوب مارتا ہے بہت اچھے سانو غلیاں ویک کے کوئی نو راضی بہت اچھے انہیں کہنے ہفتے باؤ نہیں کالا پاؤ نہیں چنگے نہیں جذباتی فیصلے ہوں دے کار شتر دا فیصلہ تھاؤ نہیں کالا پاؤ نہیں تے بتا فردے قدمہ جی جاگ نہ دے نہیں میرے دل تے تخت تو لاؤ دے کالا پاؤ نہیں ساری زندگی درد اٹھا بنا کہنو میری دھات تو جان کے داؤ نہیں داؤ نہیں بہت اچھے بات ہے بہت بہت جن کا حق رکھے ملک صاحب خصوصی توجہ ہاں بھائی راجی فرمائش کے تو بھی میں توجہ کرے گا
جیدہ حق نہ پیا اسے حق کیتا ہمارا کھا دیا ہی اتبار ہے سب کبلا سمجھ کے ساری زندگی رہا ہر کوئی زندر نے آرے جیدہ دم سیادہ نال پی بہن دے کھانڈ سجن ملا کے زار یاد سجیدہ آئے گھارا پڑھائے سجن بہت دے جارے بہت دو مارتا ہے یاد سجیدہ آئے گھارا سجن آجے بہت دے کھارے شاہ بہت اچھا مارتا ہے بہت خوب کیا بات ہے نایا دلتا بے شک نہ لکھے ہاں خط سجن جریتنا نایا نایا دلتا بے شک نہ لکھے ہاں خط سجن جریتنا نایا مت لکھ دے ہماری نفرت تو اکھیاں نو میٹنا نایا میرے مان نو فات دے کنیا دے بے جون کھسیٹنا نایا گھروں درد جے کو جنا دے سردا میرا پینے نہیں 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 بہت اچھا مارتا ہے بہت اچھا بہت اچھا ہاں ہاں نام جدا تر کئی سجن دا ہے بہت اچھا جیویں سجن وچے نہیں ویکھواں ویکھواں ہائے ہائے دیا دیا ہاں ٹھیک ہے تے بیٹھو ساڈا دم جدا تر کئی سجن دا ہے جنہیں سجن وچے نہیں ویکھواں نہیں رات پاویں لتڑن دے وتن مان لگدے واسطے جے ویکھواں ہاں ہاں تے باقی کسر نہ رہے قربانیاں دی ہاں لا رج رج سنگت دی سیکھ واہ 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 تھوڑے مار دیا یاد تک کر واسطے لگ دار دی ساری دیکھ واہ ویکھواں بہت اچھے بہت اچھے بہت خوب تھوڑے مار دیا یاد تک کر واسطے کیا بات ہے لگ دار دی ساری دیکھ واہ دیکھو بچر چھنگ پھٹر تو دھر لے ہوئی دین رلے چھوڑ تو دھر رہی روس نہیں اللہ جان دا بھار جدائیاں دا میری جرات تو بھار رہی روس نہیں کدا پتہ نہیں لوک بنیا سان دا سانگا پکا بے اتبار رہی روس نہیں ہوندا وقت تا درد سی دیتا رہے ہاں میرا پچھلا پا رہی روس نہیں بہت اچھے واہ واہ اللہ پاک دی طرف ہوا بھئی در کدی دے انسان تا چکے جان نال حالات میں ڈٹ کے لڑ خوددار کدا نہیں رکھے بہت اچھے پورے وقت سے درد میں بیکار گری دے لاج پالیاں آلے سکے ڈنڈ بھمیر باکھیاں آلے بھی لے لئی دن کھوٹے سکے ڈنڈ بھمیر باکھیاں آلے بھی لے لئی دن کھوٹے سکے شالا ریت دی دی تے ساجیاں دے بھائیوال نہ کوٹے چھتے شالا ریت دی دی تے ساجیاں دے بھائیوال نہ کوٹے چھتے ساری عمر احساس تے کرخے تے الفت دیاں پوریاں کردے تے در لگدا اے در جدائی دی نوتے مجبور نو مار سکتے ہیں او اے ظلم نہ کریں تا مسئلہ ہی کوئی نہیں بھا میں ہاں تو ہی سکتے ہیں بہت اچھے ہیں اے ظلم نہ کریں تا مسئلہ ہی کوئی نہیں بھا میں ہاں تو ہی سب پہن رکھتے ہیں مرکت جیدی بان عویت عقیدت ہے جیدہ جذبہ مثل بلا لے او لج با لے بہت اچھے جیدی بان عویت عقیدت ہے جیدہ جذبہ مشہر بلال او لج پالے لج بگر جیرا قربانیاں دے لے رکھے پیار دی ریت سمالے او لج پالے بے شک نا پا بکرار دی ہومن دے لے جیرا مردیاں سائن پا مالے او لج پالے جیرا نرد عروج زمال دے لے جیرا بے سجر دے مردیاں نالے او لج پالے کیا کہنے ملکہ آپ خصوصی توجہ جی جی سادہ دانتا اصل ویرانی وانگو ہر سجل دے پاسے بنیا واہ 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 سادہ دم تا اصل ویرانی وانگو ہر سجل دے پاسے بنیا لکھ لگا کے درد حساب نہ کیتا کوئی دائن احسان نہ گھنے واہ واہ کیا کہنے میری سادی تھاک کی فصل تے اتنا چیتی جدہ تھاک کی فصل تے اتنا چیتی پورے وقت دا بدلا کریا لگا جم غربتی جم ستیا ساڈا کوئی بھائی مال نہ بنیا بہت خوب بہت خوب جم ستیا جم ستیا ساڈا کوئی ہمدرد نہ بنیا کیا بات ہے جناب آپ کی کیا بات ہے فلسفہ جی جی کیویں سانگے پلیتے ہیں دنیا دار کے جانے واہ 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 کیویں سانگے پلیتے ہیں
محبت کوئی تجارت نہیں، یہ مطلب ہے قربانی. محبت کوئی تجارت نہیں، یہ مطلب ہے قربانی. زندگی دی سلطنت دا تاجور کوئی ہاتھ صحیح
ਭਾਵੇਂ ਚੇਤਾ ਜਾਵੇ ਨਹੀਂ ਪਰ ਇਹ ਤਾਂ ਕੁਝ ਕੁਝ ਯਾਦ ਹੀ ਲੈਂਦਾ ਹਾਂ ਜਿਹੜਾ ਖਬਰ ਭਾਵੇਂ ਚੇਤਾ ਜਾਵੇ ਨਹੀਂ ਪਰ ਇਹ ਤਾਂ ਕੁਝ ਕੁਝ ਯਾਦ ਹੀ ਲੈਂਦਾ ਹਾਂ ਜਿਹੜਾ ਖਬਰ ਸ਼ਾਮੋ ਸਾਹਰ ਕੋਈ ਹਾਂ ਤਾਂ ਸਹੀ ਦੋਸਤੀ ਤੇ ਦਿਲ ਲਗੀ ਦਾ ਸਾਰੇ ਜਲ ਤੂੰ ਉਭਰਾ ਦੋਸਤੀ ਤੇ ਦਿਲ ਲਗੀ ਦਾ ਸਾਰੇ ਜਲ ਤੂੰ ਉਭਰਾ ਕੋਈ ਰਲਿਆ ਰਲ ਕੇ ਫੁੱਟਿਆ ਫੁੱਟ ਕੇ ਕਈ ਦਾ ਬਣ ਗਿਆ ਕੋਈ ਰਲਿਆ ਰਲ ਕੇ ਫੁੱਟਿਆ ਫੁੱਟ ਕੇ ਕਈ ਦਾ ਬਣ ਗਿਆ ਅੱਜ ਵੀ ਇਹ ਜਿਹੜੀ ਮੁਹੱਬਤ ਦਾ ਅਸਰ ਕੋਈ ਹਾਂ ਤਾਂ ਸਹੀ ਔਰ ਯਾਕੂਬ ਵਾਂਗੂ ਪੁਰਬ ਦੀ ਮਹਿਲੋ ਗਿਆ ਦਰਦ ਜਿੰਦਾ ਹੁੰਦਾ ਹਾਂ ਸਹੀ ਬਹੁਤ ਸੁਖ ਬਹੁਤ ਅੱਛੇ ਦਰਦ ਜਿੰਦਾ ਹੁੰਦਾ ਹਾਂ ਠੀਕ ਹੈ ਜੀ ਸੰਗਤ ਦਾ ਮੁੱਲ ਜੇ ਪਾ ਨਾ ਸਕਦੇ ਮੈਨੂੰ ਕਰ ਬੇ ਮੁੱਲ ਨਾ ਵੰਜਣਾ ਦੇਖੋ ਸੋਨੇ ਪਿੱਤਲ ਦਾ ਫਰਕ ਤਾਂ ਹਾ ਇਹਨੇ ਚਮਕ ਤੇ ਡੋਲ ਨਾ ਵੰਜਣਾ ਲਾਲਚ ਤੂੰ ਨਸਲ ਦੇ ਨੌਕਰ ਨੂੰ ਸੱਤ ਗੱਤਣ ਤੇ ਤੋਲਦੇ ਮੋਢਿਆਂ ਨਾਲ ਆਏ ਦਰਦ ਦੁਪਾਰੀ ਉਹਨੂੰ ਦੀਗਰ ਬੋਲਣਾ ਮੈਨੂੰ ਆਪਣੇ ਪਿਆਰ ਦੇ ਰੰਗ ਚ ਰੰਗ ਕੇ ਬਾਹਰ ਰੰਗ ਚ ਖੰਘ ਛੁੜਿਆ ਨਹੀਂ ਨਫ਼ਰਤ ਦੀ ਸ਼ਾਨ ਤੇ ਬਿਲ ਜੁਰਮੋਂ ਮਜਬੂਰ ਨੂੰ ਤੰਗ ਛੁੜਿਆ ਨਹੀਂ ਬਹੁਤ ਅੱਛੇ ਪਿੱਛੋਂ ਖੱਪ ਕੇ ਦਰਦ ਦੀ ਜ਼ਿੰਦਗੀ ਦਾ ਕਰ ਘੇਰਾ ਤੰਗ ਛੁੜਿਆ ਨਹੀਂ ਮੇਰਾ ਕੋਈ ਨੀ ਹੋਰ ਜਹਾਨ ਤੇ ਲੱਗਦਾ ਮੇਰਾ ਦੀਗਰ ਤੰਗ ਛੁੜਿਆ ਨਹੀਂ ਬਹੁਤ ਅੱਛੇ ਦੁਬਾਰਾ ਕਿ ਮੈਨੂੰ ਆਪਣੇ ਪਿਆਰ ਦੇ ਰੰਗ ਚ ਰੰਗ ਕੇ ਪਾ ਰੰਗ ਚ ਭੰਗ ਛੁੜਿਆ ਨਹੀਂ ਨਫ਼ਰਤ ਦੀ ਸ਼ਾਨ ਤੇ ਮੈਂ ਜੁਰਮ ਨੂੰ ਮਜਬੂਰ ਨੂੰ ਤੰਗ ਛੁੜਿਆ ਨਹੀਂ ਵਿੱਚੋਂ ਘੱਟ ਕੇ ਦਰਦ ਦੀ ਜ਼ਿੰਦਗੀ ਦਾ ਕਰ ਘੇਰਾ ਤੰਗ ਛੁੜਿਆ ਨਹੀਂ ਮੇਰਾ ਕੋਈ ਨਹੀਂ ਹੋਰ ਜਹਾਨ ਤੇ ਲੱਗਦਾ ਮੇਰਾ ਦੀਗਰ ਸੰਗ ਛੁੜਿਆ ਨਹੀਂ ਬਹੁਤ ਬਹੁਤ ਮਾਸਟਰ ਤੁਸਾਂ ਖੁਦ ਹੀ ਪੈ ਲੜਾਈ ਦੀ ਕੀਤੀ ਮੱਥੇ ਮੁੱਢ ਨਿਕਲਣ ਦੇ ਮੈਂ ਨਹੀਂ ਅੱਲਾ ਵਾਲੇ ਤੇ ਤੁਹਾਡੇ ਸੱਤ ਗੱਤਿਆਂ ਬੂਆ ਬੇਲਾ ਹੀ ਵਜਣਾ ਮੈਂ ਨਹੀਂ ਤੇ ਭਾਵੇਂ ਮਰ ਗਏ ਮੇਰੀ ਦਾਤ ਤੋਂ ਵੱਖਰਾ ਤੁਹਾਨੂੰ ਇਹ ਮਤ ਦੇਵਣੀ ਕਹਿ ਨਹੀਂ ਬਾ ਸਿਰ ਤਲੇ ਦਾਤ ਪਰਾਈ ਦਾ ਕੀ ਬਣਿਆ ਹੈ ਬੇਜਿੰਮ ਤੇ ਸਾਇ ਨਹੀਂ ਬਹੁਤ ਗੂ ਬਹੁਤ ਗੂ ਸਾਡੇ ਸਾਰੇ ਉਮਰ ਦੇ ਪਾਰੇ ਦੀ ਵਾਹ ਸਾਡੇ ਸਾਰੀ ਉਮਰ ਦੇ ਪਾਰੇ ਦੀ ਹਰ ਰਾਤ ਜਨਾਬ ਨੂੰ ਭੁੱਲ ਗਈ ਭੁੱਲ ਗਈ ਲੱਗੇ ਬਾਗ ਤਾਂ ਮੁੜ ਦੇ ਨੌਕਰਾਂ ਦੀ ਖਿਦਮਾਤ ਜਨਾਬ ਨੂੰ ਭੁੱਲ ਗਈ ਤੂੰ ਸਰੋਜ ਕਹਿ ਫਰਦਿਆ ਸੰਗਤਾਂ ਵੇ ਸਾਡੀ ਰਾਤ ਜਨਾਬ ਨੂੰ ਭੁੱਲ ਗਈ ਭੁੱਲ ਗਈ ਸੱਚੀ ਗੱਲ ਹੈ ਦਰਦ ਅਰੂਜ ਦੇ ਵਿੱਚ ਔਕਾਤ ਜਨਾਬ ਜਨਾਬ ਨੂੰ ਭੁੱਲ ਗਈ ਬਹੁਤ ਖੂਬ ਮਾਸਟਰ ਬਹੁਤ ਤੇਰਾ ਚਿਹਰਾ ਹੀ ਹੁਣ ਮੁਰਝਾਇਆ ਹੋਇਆ ਹੈ ਅੱਖੀਆਂ ਦੀ ਰੁੱਤ ਸੁਰਮਈ ਨਹੀਂ ਸੁਰਮਈ ਨਹੀਂ ਇਸੇ ਕਾਰਨ ਅਮੀਰਾ ਲੱਗਦਿਆਂ ਨੂੰ ਤੇਰੀ ਸ਼ਾਇਦ ਜ਼ਰੂਰਤ ਰਹੀ ਨਹੀਂ ਤੇ ਅਸਾਂ ਅੱਜ ਵੀ ਹਾਂ ਮੇਰਾ ਸੱਤ ਬਿਸਮਿਲਾ ਭਾਵੇਂ ਤੇਰੀ ਕੱਲ ਤੱਕ ਪਈ ਨਹੀਂ ਪਈ ਨਹੀਂ ਅਸਾਂ ਬੇਲੀ ਦਰਦ ਵਟਾਏ ਕਦੀ ਨਹੀਂ ਸਾਡੀ ਸੋਚ ਬਜ਼ਾਰੀ ਸੋਚ ਬਜ਼ਾਰੀ ਆ ਜਾਈ ਨਹੀਂ ਬਹੁਤ ਖੂਬ ਮਾਰ ਰਹਿ ਖਾਸੀ ਹਰ ਕੋਈ ਖੱਟਿਆ ਦਿੱਤਾ ਦਾ ਖਾਸੀ ਹਰ ਕੋਈ ਖੱਟਿਆ ਦਿੱਤਾ ਦਾ ਤੂੰ ਆਪਣੀ ਨੀਅਤ ਵਟਾ ਨਹੀਂ ਅੱਗੂ ਹਰ ਨੂੰ ਆਪਣੀਆਂ ਕੀਤੀਆਂ ਹਾਸਿਲ
حوصلہ رکھ گھبرا نہیں بہت خوب چنگے خون تا درد کرے نے چنگیاں چنگیاں چنگیائی تو قدم ہٹا نہیں واہ واہ جنہ دل توڑے نو نہ بندیاں نو کدے کرنا معاف معاف خدا نہیں بہت خوب بہت خوب جنہ دل توڑے نو نہ بندیاں نو کدے کرنا معاف خدا نہیں بہت خوب سادے تنگ حالات دے چلے سنتی خوشحال سنیندے وطن وطن سکھ بخت ملاد دے پیکے وچنے رات چھٹیندے وطن بہت ہے انشاءاللہ دان میاری لگنے دے پر دان سنیندے وطن متھے لگے نہ لگے نرادگی کوئی نہیں جتا وستے جیندے وطن جیندے وطن پھر آئیاں رات نکال لینے ہاں پھر آئیاں رات نکال لینے عمران خان شما خیل حکم سیرائیاں رات نبھا رہی ہیں ہر بار حالات دی سہی تک بہنے ننگ زندگانی دے سجنا تو وکھرے رہ گی رہ گی اور تینو بولے درد منا مناوانا سی اور بات تو بہنے رہ گی بابا یہ نہیں اٹھ کمزور ہونا تا بھی بھار پر جیسے تین دل رہ گی بہت خوب بہت خوب خوب کدی صبرہ دے ہتھیار نہ سجگے جیتا اوکھا وقت دکھی وے کدی صبرہ دے ہتھیار نہ سکیے جیتا اوکھا وقت دکھی وے زندگی دیا کل ام تلخیہ دا مو تروڑ جواب دی ویلے کہ مطا میں کہیں بشر دی زندگی ہوما اے بھی دان خیال رکھی وے چلو اپنے کان نہ جیونا ہوئے بندہ کہیں دے کان نہ جیوے بہت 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 کرے مہربانی بھائی عمران خان شباز خیر بھائی رشید صاحب دوبارہ حکم ہے کہ کدے صبران دے ہتھیار نہ سجیے جیڑا او کم کر دکھی وے زندگی دی کل ام تلخیاں دا منہ توڑ جواب دی وی وے متا میں کہے بے شرط دی زندگی ہوواں اے بھی دار خیال رکھی وے چلو اپنے کان نہ جیونا ہوے بندہ کہے دے کان کون تے جیوے بہت خوب مارتا ہے سی کھٹے جیڑا کہیں دے راج توڑا وہ درد بے حد پشتاندہ ہے بہت اچھا کیوں جو اپنے کھٹے اور توڑے ویس خود وانگ مجھے انہیں داندہ ہے جنگے بشر نو چنیا نیتا دا شلا رب دا ملدہ رہا ہے داندہ ہے جی رکھے انہوں حالے اکران دی سوچے او دا اپنا او ڈر لانا ہے او ڈر لانا ہے بہت اچھے جی مارتے ہیں بہت خوب بہت خوب سجیلا جان کے ملتا ہے بنان دی وی پچھو بچان دا فائدہ ہی کوئی نہیں فائدہ ہی کوئی نہیں واہ واہ جڑا بدل نہ لوڑ تے نہیں دے وے اودے گجان دا فائدہ ہی کوئی نہیں بہت خوب غربت تو ڈرے لگدے دے لگ جاندے غربت تو ڈرے سنگیاں دے سنگیاں دے پیرے گجان دا فائدہ ہی کوئی نہیں جڑا درد نہ اپنے دکھ سکھ تے او سجان دا فائدہ ہی کوئی نہیں بہت خوب بہت خوب کھٹی اپنی پوری زندگی دی تیری سنگت تے لا نہیں چھوڑی لا نہیں چھوڑی واہ واہ تو بھائی وال دا راضی رکھیا ہے کائنات نو ساتھ ہی چھوڑی نہیں چھوڑی بہت تو تینو اپنے خون حلا دی جی تاثیر دکھا دی دکھا نہیں چھوڑی بابا جتنا ہی درد ذلیل ہویا تیرے نال دکھا دی دکھا نہیں چھوڑی بہت خوب مارتا ہے بہت خوب بابا جیڑے رنگ اس رنگ چھوڑے چپ چاپ رہی نہیں وجنا وجنا مت بھل سمجھے تینو دیر دے ویلے میرا پیار نسی نہیں وجنا نسی نہیں وجنا جے تو آکھے سٹ کس جگ سارا جگ سارا بہت خوب جیڑا بھار چوائے بسم اللہ کر کے تیرے نوکر چاہ نہیں لینا بس بھائی ہائے جیڑا بھار چوائے بسم اللہ کر کے تیرے نوکر چاہ نہیں لینا تیرا دکھ بھی سمجھ کے قیمتی گانا ڈل ہس کے پا نہیں لینا تے میں تیکو وار کے تن من تھا اپنا تیرا بھلم بچا نہیں لینا